نوجوانوں اما خدیجہ دلہن بن گیا، میرے آقا دولہ بن گئے۔ مکے دی گلی چ میرے نبی دی برات جا رہی، نبی کریم دے چاچے براتی، تائے براتی، پھپھیاں براتی نہیں، قریش دے عمرہ رؤسا سارے عرب دے سردار براتی نے۔ کیڑے بلے کو چند دن دے بعد یا صبح اس دولہ رنجمیاں دی برات جاوے گی۔ دیکھے جے سارے رشتہ دار تے عزیزانوں، ایدے والدین بہن بھائیوں بڑی خوشی ہوئے گی، پر جنہوں سب تو پوتا چاہے ہوئے گا، او دولے دا بچپن دا یار ہوئے گا۔ کیسا منظر ہوئے گا، مکے دی گلی چ محمدی برات جا رہی، جنہوں سب تو پوتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق۔ شادی دا چونکہ موقع ہے اور اس موقع تے میری کوشش ہوندی ہے کہ میں تانوں شادیاں ہی سناواں، تو اج دل کر دے کہ میں تانوں حضور دی شادی سناواں۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ ارشاد فرمایا کہ رسول اللہ وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے۔ ایک انسان دی زندگی ایک دو چار بندے واسطے نمونہ ہو سکتی ہے۔ امیر دی زندگی امیر واسطے نمونہ ہے، غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے، بادشاہ دی زندگی بادشاہ واسطے نمونہ ہے، فقیر دی زندگی فقیر واسطے نمونہ ہے، شاعر دی زندگی شاعر واسطے، عالم دی زندگی عالم واسطے، مقرر تے خطیب دی زندگی کسے مقرر خطیب واسطے، پیر صاحب دی زندگی کسے پیر واسطے نمونہ ہے۔ مگر ایک زندگی تے اللہ فرماندہ سارے واسطے نمونہ ہے۔ اللہ دے نبی حضرت سلیمان نبی بھی نے تے بادشاہ بھی نے۔ سلیمان علیہ السلام دا امتی اپنے نبی دی زندگی جو فقر تلاش کرے تو نہیں ملے گا، کیونکہ بادشاہ نے۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نبی نے، مگر آپ نے شادی نہیں فرمائی، تجرد دی زندگی گزاری۔ عیسیٰ علیہ السلام دا امتی اپنے نبی دی زندگی جو شادی شدہ زندگی دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا۔ اللہ نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا میرے یار دی زندگی تو ہڑے سارے واسطے نمونہ ہے۔ یا اللہ ایک زندگی سارے لئے نمونہ کیویں میں؟ فرمایا کہ تو بادشاہ ہے، او دی زندگی دا مطالعہ کر جڑا ممبر تے بیٹھ کے سارے جہانہ تے بادشاہی پہ کردا ہے۔ اگر تو غریب ہے تو اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا۔ اگر تو کسی دا بیٹا ہے تو حضرت آمینہ تے حضرت عبداللہ دے بیٹے دی زندگی دا مطالعہ کر۔ جے کسی دا باپ ہے تو چار بیٹیاں تے تین بیٹیاں دے بابا جان دی حیات طیبہ دا مطالعہ کر۔ اگر تو تجارت کرنا ہے تو کاروبار کرنا ہے، آؤ ملک شام تجارت دا قافلہ لے کے جان والے اس عظیم تاجر دی زندگی دا مطالعہ کر۔ اور اگر تو کسی دا مالک ہے تو حضرت بلال حبشی دے مالک دی زندگی دا مطالعہ کر۔ اما عائشہ فرما دیا میں چرخہ پہ کتاں تے میرے سامنے بیٹھ کے حجرے نبی کریم اپنی نالہ نے پاک نو ٹانکے لگا رہے۔ اما عائشہ ویکھ کے رو رہی ہیں تے سرکار دو عالم نے فرمایا عائشہ کیوں رو رہی؟ عرض کی خدا دے عرشان دیا پرونے ہیں جو تینوں ٹانکے آپ کیوں لگا رہے ہو؟ فرمایا عائشہ یہ کلنوں کا بادشاہ کہوے میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گڈر والا موچی بھی اٹھ کے آکھے میں بھی محمد دی سنتی پہ ادا کرنا ہوا۔ فرمایا میں تگڑیاں دا بھی رسول ہاں تے ماڑیاں دا بھی رسول ہاں۔ تو کون ہے دیوالی دی زندگی چ ہر انسان واسطے نمونہ ہے؟ ان چونکہ شادی دا موقع ہے، مہدی دا موقع ہے، اس مہدی دے انہوں نے حضور دا میلاد سجا کے دسیا کہ اتھے حضور دی سیرت جو اساں کی رنگ لینا ہے۔ میں انہوں نے ہدیہ تبریک اور محبت بھی پیش کرنا کہ انہاں دنیا دے لہو و لعب تو بچ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر پاک اور میلاد دی محفل سجا لی۔ یقین کرو ممبر رسول تے بیٹھا دعویٰ کر رہے ہیں انہاں دی آئندہ نسلاں وچ وکھیا جیسے میلاد دی برکتاں جا بن گیا۔ اللہ حافظ قرآن پیدا کرے گا، عالم دین پیدا کرے گا، تو اے میلاد دیا برکتہ ہون گی انشاءاللہ۔ ہن اجازت ہوئے تو اس پاکیزہ زندگی تے قرآن پڑھا۔ میں تھوڑا لیٹ ہو گیا، پیر صاحب قبلہ نے میرے کانے فرمایا کہ توڑے تے ایک ٹائم اور مانگڑ شریف دا ادھارے۔ میں کہا جی بے شک میرے تے بڑی دیر دا ادھارے کہ میں عرس مبارک تے حاضری دا وعدہ کیتا ہے بڑا عرصہ دا تے میرے کو وعدہ وفا نہیں ہو رہے تو میرے تے ادھارے میں آنا ہی آنا ہے۔
جی تو سائنج دی سبحان اللہ آکھی تے پھر تے بہت اوکھا ہو جانا میرے واسطے بھائی جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نو دے دیو میں نال لے جاواں بکلاں کھولو اجے انی سردی نہیں ہے انی سردی تے بندے نوں جی انجوائے کرنی چاہیے بھائی ہاتھ چوکے اپنا تے نہ دے دا انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے میں دعا کرنا سائیں آمین فرمان پھر قبول ہی قبول ہے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا آپ آوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جے پھر حوالہ بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جو لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہندہ رہا اللہ نے رشاد فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والے میں تیری زندگی دی قسم ہے فرمایا میں تیری عمر مبارک دی قسم ہے فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون 1,24,000 انبیاء آئے اللہ نے کسی نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو کملی والے دیواری آئی فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون ادھر ترجمہ گلڑے دے تاجدار حضرت پیر میر علی شاہ نے جب فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی جڑ دی جبانی دی اے رب آپ قسم کھاوے او دی جڑ دی جبانی دی تے کوئی مثل نہ ڈھولنے دی جدہ جدہ کیدہ میرے عقیدے دے نال رل دائے ہاتھ اٹھا کے گوریاں جے کر کے میرے نال مل کے آکھو کوئی مثل نہ ڈھولنے دیا کوئی مثل نہ ڈھولنے دی کوئی مثل نہ ڈھولنے دیا کوئی مثل نہ ڈھولنے دی چپ کر میرے علی ایتھے جانیوں بولنے دی اے چپ کر میرے علی ایتھے جانیوں بولنے دی اتھے جانیوں بولنے پتر ٹھیک کر بالکل ٹھیک فرمایا کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوی ہو دی چڑھ دی جوانی دی بندہ ہواچ بھی اڑ کے وکھا دے گا نا سارا زمانہ او دی عظمت دا معترف ہوئے اعتراف کردہ ہوئے دو انسان بندے دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے ایک بیوی اور ایک بچپن دا لگوٹیا یار بندہ ہواچ بھی اڑ کے وکھا دے بے تے بی بی کہندی ہے ڈنگا ڈنگا اڑ دا سی بندہ جتنا بھی مردی شہنشاہ بن جاوے تے بچپن دا یار بیلی پتہ کی کہندہ ہے جڑا لگوٹیا یار ہوئے او کہندہ میں نو پتہ تیرا او مرال ہی ڈاؤن کر دیندہ ہے یعنی کہ انسان دی بیوی تے بچپن دا یار انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے کیونکہ یہ دو ایسے لوگ ہوندے نے جڑے انسان دیاں خوبیاں دے نال انسان دیاں خامیاں بھی جان دے نے پرواہ مدینے دے تاجدارہ میں تیری کردار دی عظمت تو صدقے جاواں جدو کملی والے اعلان نبوت کیتا تے عورتاں وچ جنہیں سب تو پہلے محمد دا کلمہ پڑھیا او محمد عربی دی بیوی خدیجۃ الکبریٰ سی تے مرداں چ جنہیں سب تو پہلے محمد نو نبی منیا او بچپن دا یار ابو بکر صدیق سی بھائی بیوی تے یار تے من دے ہی نہیں
ایتھے سب تو پہلے منیا بی بی تے یار نے کملی والے تیرے کردار دی عظمت و صدقے جائیے ایسا اللہ نے محبوب نو کردار ایسی سونی سیرت عطا کی تھی کہ ابو جال دا یار بچپن دا یار او دا اخنس بن شریک میدان بدر دے اندر ابو جال لو کہہ لگا کہ اس ویلے رات نو خیمے چ تمہیں میمہ تیسری رب دی ذات ہے صبح تیری تے محمد دی جانگے تیرے نال وڈا محمد دا دشمن بھی کوئی نہیں کہہ لگا سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے ابو جال اپنے بچپن دے یار اخنس بن شریک نو کہہ لگا دشمنی اپنی جگہ پر جس سچی پوچھے میرا محمد دے بارے خیال کیے تے کہنے لگا میں نو انج لگدا کہ میں جھوٹا ہاں تے محمد سچا ہے یعنی دشمن نو بھی محمد عربی چ عیب نظری نہیں آیا انہیں آکھیا میں جھوٹا محمد سچا ہے میری ملت دے نوجوانوں کونین دے والی دی کتنی پاکیزہ جوانی ہے کہ مکہ المکرمات عرب دے اندر حضور محمد کہہ کے یا احمد کہہ کے نہیں پکاریا جاندہ صادق تے امین کہہ کے پکاریا جاندہ نبی کریم علیہ السلام نو امین کیوں کہہ دنے انج تے امانت دار ہے پر کدے قرآن پڑھ کے بیخ اللہ نے قرآن جو فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین فرمایا میں نو قسم اس امین شہر دی اتھے ایک رب دا امین واسد ہے تے رب نو اس امین دی امانت داری نال اینا پیار آیا کہ رب نے پورے شہر دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وہذا البلد الامین میں نو اس امین شہر دی قسم کیونکہ اتھے رب دا امین واسد ہے اس سادی کیسا ہے کہ جڑا نال لگ جائے نا کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے ایسا میرا نبی صادق ہے اتے ہوگی کملی والے دے کردار دی گل آؤ دا مکہ دے اندر ایک اور عورت دا بھی ذکر کریے عرب دا معاشرہ کے جتھے نہ ماں دی عزت نہ باپ دی عزت نہ بیٹی دی نہ بہن دی نہ بیوی دی کسے رشتے دی عورت دے تعلق دے نال کوئی عزت نہیں ماں او دا کردار ہے کہ باپ دے مرن تو بعد نوجوان بیٹا جڑا پہلا بیٹا وڈا بیٹا ہوئے او اپنی ماں نال شادی کر لے ماں دی قدر کوئی نہیں بیوی نو تے پاؤں دی جتی سمجھ دے بیٹیاں تے بہناں نو تے زندہ ہی درگور کر دے تھوڑا جے ادھر میرے ساؤنڈ والے نہ رابطہ ہو کوئی مزہ نہیں آ رہا نہ کوئی آواز نہ کوئی ریدم نبی کریم علیہ السلام دے اس دور مقدس دے اندر دور جہلیت حضور دے اعلان نبوت تو پہلے عرب دے اندر ایک میلہ لگدا سی جنہوں اوکاز دا میلہ کیا جاندہ سی اتھے ہزاراں دے اجتماع چ سٹیج لگا کے ایک شاعر اٹھ کے اپنی بیوی دی شان چ نظم پڑھ دے کہتا میری بیوی دی زلفاں اس طرح دیاں میری بیوی دی اکھ اس طرح دی میری بیوی دی ہونٹ اس طرح دے نے غیرت مند انسان اپنے گھر دی عورت دا نام بھی لوگاں دے سامنے نہیں لیندا مگر او اپنی بیوی دی شان چ نظماں پڑھ دے نے تو لوگ واہ واہ کر دے نے یعنی کہ عورت دی کسی لحاظ نہ کوئی قدر نہیں پر اس قدر گندے معاشرے چ ایک عورت ہے جنہوں عرب دے لوگ اس عورت نو ملیکت العرب کہندے نے عرب دی ملکہ تے دوسرا او دا لقب طاہرہ پاک عورت جنہوں اپنی اماں دے ذکر تے سکون پہ ملتا نا میں اماں خدیجہ دا ذکر چھڑن لگا او بولو سبحان اللہ میں مومنہ دی ماں دا ذکر کرن لگا او حضور دی پاکیزہ شادی دا ذکر کرن لگا اللہ کرے اس شادی دا صدقہ اللہ انہ دی شادی چو برکتاں سکھ خوشیاں سکون دیاں دولتہ میسر کرے اس دور دے اندر عورت نو کیا جاندہ ہے طاہرہ پاک عورت دولت اتنی کہ سارے عرب دے امیران دی دولت ایک پلڑے چھتے اما خدیجہ دی کلی دولت ایک پلڑے چھ رکھی گئے تے آپ دی دولت سب تو زیادہ سی 2 مرتبہ شادی ہوئی تو دونوں مرتبہ بیوہ ہو گئی فرما دیا میرا خیال ایسی ہون میں شادی نہیں کرنی اللہ نے جڑی اولاد دیتی ہے انہوں پالاں گی تے کاروبار اتنا وسیع کاروبار کرانگی وقت گزردہ جا رہا مکہ دے بار ایک ککھاں دی کلی ہے اس ککھاں دی کلی چک نوجوان ہے جدہ نام ورقہ بن نوفل اما خدیجہ دے چاچے دا بیٹا ہے آسمانی کتاباں دا عالم بھی ہے تے حافظ بھی ہے انجیل بھی پڑھ دے تورات بھی پڑھ دے زبور بھی پڑھ دے
مکے دے باہر انہیں ڈیرا لگا لیا کہ مکی بت پرست نے تے میں انہاں دی بتاں دی پوجا نہیں کرنی، وحدہ لا شریک نو منن والا۔ انہیں جا کے مکے دے باہر ککھاں دی کلی تے ایک پہاڑ دی غار وچ پناہ لئی، اوتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی۔ اما خدیجہ نے کدے کدے اودے کول جانا، انہیں اٹھ کے کھلو جانا کہ ملیکۃ العرب آئی ہے، عرب دی ملکہ آئی، میری باجی آئی، اٹھ کے کھلو جانا۔ اما خدیجہ کہنا میرا دل پریشان ہے، اے ورقہ بن نوفل میں اللہ دا کو کلام تے سنا۔ انہیں کدے زبور، کدے تورات، کدے انجیل دی تلاوت سنانی تے آپ نے سکون ملنا۔ ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں، او تلاوت انجیل پیا کردہ تے کہنے لگا باجی خدیجہ جے اجازت دے میں تے اج تینوں ایک راز دی گل سناواں۔ اما خدیجہ فرما دیا سنا۔ ورقہ بن نوفل اشارہ کر کے کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان او مکہ شہر ہے نا، ان آسمانی کتاباں چ لکھے کہ اس مکے دے اندر ایک اللہ دا نبی ہون والا ہے۔ یہ دی توجہ اچھا بولے سبحان اللہ۔ کہنے لگا او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے، ان کتاباں چ لکھے تھے کہ نبی آوے گا۔ اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ ویکھ کے فرما لگیاں ورقہ اتے چور نے، اتے ڈاکو نے، سود دا کاروبار کرنے والے، شرابہ پین والے، اس گندے ماحول دے اندر کوئی نبی بھی آوے گا؟ ورقہ کہنے لگا کہ ہاں کتابہ چ زبور انجیل تے تورات چ لکھے تھے کہ نبی آوے گا۔ اما خدیجہ واپس آ گئیاں، ہن پڑھا قرآن کے انہاں کتابہ چ لکھیا سی نبی آوے گا۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ تقریر ہون شروع ہون لگی ہے جب میں تانوں گراؤنڈ بنا کے دے رہا سا، تعارف کروا رہا کہ میں کیڑی شخصیت دا ذکر کرن لگا۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے ارشاد فرمایا ایوہی نبی آیا ہے جدہ ذکر تورات وچ بھی پڑھیا، انجیل وچ بھی پڑھیا۔ نوجوانوں اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل کولوں اٹھیاں، آگے رات آرام کر دیاں نے، ادھی رات تک فرما دیا میں سوچ دی رہی کون نبی ہے مکے جو کیڑا تاجر ہے جڑا نبی بنے گا، کیڑا چودھری ہے جڑا نبی بنے گا۔ فرما دیا ادھی رات ڈل گئی، اما خدیجہ فرما دیا میری آنکھ لگ گئی، فرما دیا میری آنکھ لگی میرے خواب دے اندر، میں عجیب منظر بیکھے آؤ، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دی اندر آ گیا۔ اما خدیجہ فرما دیا سورج میری گودی دی اندر آیا، او دی روشنی مشرق وچ بھی جا رہی، مغرب وچ بھی جا رہی۔ اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی، ساری رات فرما دیا میں نیند خماری چ گزاری۔ صبح اٹھ کے ورقہ بن نوفل دی کھلی چ آ گئیاں، ورقہ بن نوفل نے اٹھ کے آکھیا باجی خدیجہ کل بھی آیا ہوں اج بھی آ گئیاں۔ فرمان لگیاں بے ورقہ اج میں بڑا عجیب خواب دیکھیا ہے، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا، لوماں مشرق وچ بھی جا رہیاں، مغرب وچ بھی جا رہیاں۔ ورقہ بن نوفل نے پرانا جے صندوق کھولیا، اودے وچ کوئی پرانی جی کتاب نکالی، کدے کتاب دے ورقے ویکھدا ہے، کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے۔ کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دس رہے آؤ، اس مکے سے اللہ دا نبی آوے گا۔ فرمان لگیاں مینوں یاد ہے، کہنے لگا تیرے خواب دی تعبیر ہے، ایک دن بیڑا تیرا ہوے گا، گودی تیری ہی ہوے گی، بچو نبی ہوے گا، تیرے گھر چ نبوت دیاں شواواں اٹھن گیاں، لوواں مشرق وچ بھی جان گیاں، مغرب وچ بھی جان گیاں۔ کہنے لگا نبی تے تیرے گھر ہی ہونا ہے، تیرے گھر آوے گا۔ اما خدیجہ الکبریٰ بڑی حیرت نہ فرما لگیاں بے ورقہ میں تے سورج ویکھیا ہے۔ کہنے لگا تے وہ بھی سورج ہی ہے، ہن پڑھا قرآن کے سورج ہے۔ تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی، ہاتھ چکو مینوں پتہ لگے میں جوندے جاگدے چ بیٹھا۔ کوئی ہور محفل ہوندی تے میں محفل والے نے پوچھنا سی کہ بیلیاں لی کو لنگر بھی ہے کہ نہیں، تے یہ تے شادی دا موقع تھے تے لنگر ہے ہی ہے۔ سنیاں دا عرس ہوئے، میلاد ہوئے، 11ویں ہوئے، شادی ہوئے، ختم ہوئے، لنگر تے ہے پھر۔ اسی بڑے خوش بخت اسی میلاد حضور دا منانے ہیں، سانو لنگر بھی حضور دا ملتا ہے۔ تے سیانے کہندے نے جدہ کھائیے
او دا گائیے جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. ایسا تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے آئے سراج منیرا. ایک سراج او بھی سراج او جڑا آسمان تے چمک دے انہوں بھی سراج پر قرآن نے انہوں سراج وہا جا کے آئے تے منیر پتہ کنوں کے آئے پڑھن قرآن. اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا. قرآن رب نے چاند نو منیر کیا ہے سورج نو وہاج کیا ہے. اللہ کریم انہوں نے سے تندرستی دے جی فضل کرے. سراجم وہاجا سورج نو کیا ہے تے قمر منیرہ چن نو کیا ہے. جدو آئی نا کملی والے دیواری نام سورج والا لے لیا تے صفت چن والی لے لیا. نا سراجم وہاجا کیا تے نا قمر منیرہ کیا. فرمایا سراجم منیرہ یعنی نام سورج والا تے صفت چن والی. یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دن نو چمک دائے چن رات نو چمک دائے. یہ سورج ہے پر اوہ جڑا دن بھی چمک دائے تے راتی بھی چمک دائے کیونکہ سراج منیر آئے نا تائیوں تے صحابہ فرما دے سن کا ان شمس تجری فی وجہ ہی انج لگدا سی جوے سورج محمد دے متھے چ چمک دائے. اجازت ہوئے تے دا ترجمہ میاں محمد بخش کولو کرواواں. او یار اچھا بولو سبحان اللہ. جتے میں شروع ہویا پیڑا بڑا لمبا ہے اچھا بولو سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے دل والا تکے تے اکھیں پانی آوے. سورج وانگ نورانی متھا او بھی سورج ہے پر فرق پتہ کیے رات 10:30 ہو گئے تھے اتنے بندے بیٹھے ہیں آؤ نا رل کے در آسمان دے سورج نو آواز ماریے کہ سانو سورج تیری لوڑ پہ گئی تے 2 گھڑیاں آویں تے صحیح آوے گا نہیں نا انہیں کہنا میں اپنے ٹائم نال صبح آواں گا. یہ دا مطلب ہے سورج نو لکھ بار بلائیے نہیں آوندا پر کملی والا وہ سورج جدو بلائیے ادو ہی آ جاندا ہے. وہ غلام قبر چ آواز مارے اوتھے بھی آ جاندا ہے. اے سورج ہے نا دنیا دا اے زمین دے اتے روشنی کر دے. میں پچھلے سال جاپان گیا نا تو اتھو حضرت میں رات ٹوکیو شہر چو میں رات کو 2:30 بجے گزریا. میرے بیلی کہنے لگے آسی صاحب اے عمارت چھت جا کے بیکھنی ہے تے آؤ ذرا گڈی چو بار. میں پوچھا جی عمارت کیڑی؟ بڑے لوگ تھے رات 2:30 بجے جا رہے. میں کہا جی کی کرن جا رہے؟ انہوں نے کہا جی سورج جدو دنیا تے چمک دے نا تو سورج دی پہلی کرن جڑی زمین تے آندی وہ اس بلڈنگ تے پہندی انہوں سن رائز یا سن شائن غالباً اس بلڈنگ دا نام سی وہ کہندے نے. انہوں نے کہا کہ آسی صاحب سورج دی پہلی کرن زمین تے جڑی دنیا تے پہندی ہے اس بلڈنگ تے پہندی ہے. لوگ پوری دنیا چو سفر کر کے نا اس بلڈنگ نو ویکھن آندے نے. او صبح دی کرن پہلی ویکھن آندے نے تے آؤ چلیے وقت نہیں سی. میں کہا پھر کدے آواں گے تے چلاں گے. انج میں حضرت کھڑکی جو باہر دیکھا نا تو بلڈنگ بہت اونچی تے بلند. میں نے خیال آیا کہ آ جڑا دنیا دا سورج جدو چمک دے نا تو او
دی جڑی پہلی کرن زمین تے آندی ہے او اچھی بلڈنگ نو پہلے روشن کر دیئے تے نیویاں نو بعد روشن کر دیئے. جو جو سورج اوپر آندا ہے او پھر پہلے اچھیاں نو پھر نیویاں نو روشن کردا ہے. اے دا مطلب ہے آسمان دا سورج پہلے اچھیاں نو روشن کردا ہے پھر نیویاں نو روشن کردا ہے. پر او جڑا مدینے دا سورج ہے نا او بلال ورگے نیویاں نو چک کے پہلے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کردا ہے. او پہلے اچھیاں نو روشن کردا ہے اے نیویاں نو روشن کردا ہے. نیویاں نو کعبے دیے چھتاں تے چڑھا کے اچھا کر دیندے. تو گرامی قدر حضرات او بھی سراج اے بھی سراج ہے. اما خدیجہ فرما دیا کہ میں خواب وچ ویکھیا سورج میری گودی چ آ گیا. ورکا نے آکھیا او نبی تیرے گھر آوے گا. ہن اما خدیجہ گھر آئیاں نا تے دن بھی سوچنا تے رات بھی سوچنا او سورج کیڑا ہے مکھے چوں کون ہے جڑا او سورج ہے او نبوت والا سورج ہے. چند دن گزرے تے اما خدیجہ دے بھائی دی شادی نبی کریم دی پھپھو حضرت صفیہ نال ہو گئی. ہن پھپھو نبی دی بھابی خدیجہ دی. حضرت صفیہ تے حضرت خدیجہ نے جدو کٹھیاں بیٹھنا نا او حضرت صفیہ میرے نبی دی پھپھو کہ جدو نبی پاک ماں دی گودی چاہے تے کمرے چ جڑی پہلی عورت آئی سی نا او حضرت صفیہ آئی سی. یعنی کہ بچپن تو میرے نبی نو پالیا بھی تے پیار بھی کیتا ہے تے بھتیجا پر پھپھو نے پترا مانگو پالیا. پھپھو دا پیار بڑا سی نبی کریم نے جدو خدیجہ تے صفیہ نے کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ من احب شیئن اکثر ذکر ہوں. جدو کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے اما خدیجہ نو پتا کی کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام ہے دا محمد تے کوئی ہو سونا ہے کوئی ہو جنہوں لگدا بولے کوئی ہو پھر بولے کوئی ہو سونا ہے. ایسے لئے سینکڑوں لوگ بیٹھے ہو توجہ کر کے ویکھ لو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی تیسرے نال نہیں ملدی تیسرے دی چوتھے نال چوتھے دی پنجویں نال شکل نہیں ملدی. اتنے افراد بیٹھے ہاں سارے دا نک بھی ایک ہی جگہ لگا ہے اکھیاں بھی ایک جگہ نے ہونٹ بھی ایک جگہ رخسار تھوڑی اے پیشانی سارے اعضاء بھی ایک جگہ نے تے جگہ بھی بس اتنی ایک گرائی ہے. لکھاں تے ارباں تے خرباں رب نے بنا چھڑے ارباں موجود نے خرباں جے آنے نے پر ایسا ہوا الذی یصورکم فی الارحام کیف یشاء. ایسا مصورے انیاں تصویراں بنائی جاندہ ہے تے جگہ بھی اینی وچی بنائی جاندہ ہے عذاب بھی جگہ چینج نہیں کردہ پر ایسا مصورے نا ایک دی شکل دوجے دی چیزیں نا تیجے دی چوتھے نا لے ملن دیندہ. اور میں نو سچی دو سے مانگر شریف والے ہو جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناؤں انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا نا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا انہیں او خورے انجدہ بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا. تو گرامی قدر حضرات حضرت صفیہ نے اکھنا کوئی ہو سونا ہے تے کوئی ہو سونا ہے. ان میں دیتے بحث کرا میں نو وقت درکارے پر آؤ گا لگے ٹوریے جی اچھا گرامی قدر حضرات اما خدیجہ دنا سالانہ قافلہ تجارت ملک شام بل جا رہے. حضرت صفیہ نے دیکھا کہ خدیجہ پریشان قریب آ کے کہنے لگیاں کیوں پریشان ہو کہنے لگیا قافلہ ملک شام چلے ہے تو اتنی میری مال دے دولت ہے پر میرا کوئی خامد نہیں پتر جوان کوئی نہیں کاش کوئی میرا بھی ہوندہ تے میرا سامان بیچ کے ہوندہ. لوگاں نو پیسے دے کے بیچنیاں لوگ ادھا مینو دیندنے ادھا کھا جاندنے اتھے نہ کوئی دیانت دار ہے تے نہ کوئی امانت دار ہے. تے حضرت صفیہ بول کے فرما لگیا خدیجہ جے اجازت دے میں تے ایک امانت دار نو بلاواں. اما خدیجہ کہہ لگی ہیں اس گندے معاشرے چ امانت دار کتھے تے صفیہ بول کے کہہ لگی او ایڈا امانت دار ہے کہ سارے بے ایمان بھی انہوں امین کہہ کے پکار دینا وہ ایسا امانت دار ہے. حضرت خدیجہ نے پوچھا کون ہے صفیہ فرما لگی ہیں یاد کر خدیجہ میں تینوں کہنی ہے نا میرا ایک بھتیجا محمد ہے. انہوں سارے مکے والے امین کہہ کے پکار دینے اجازت دے تے انہوں بلاما تیرا کاروبار سنبھالے. اچھا بلاؤ ان نوجوانوں اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ. اما خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا حضرت صفیہ نو بھی بلا لیا. صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل تے آؤ
ادھر درمیان ایک باریک جہا کپڑا تے پردہ ہے اور سامنے دروازہ جتھوں گزر کے میرے نبی نے ہونا ہے. ادھر خدیجہ صفیہ تے حضرت نفیسہ بیٹھی آنے کملی والے خرامہ ٹوڑے ٹوڑے مکے دی گلی وچوں آئے نا. جدو پردے دے سامنے آ کے انج کر کے دروازہ کھولیا نا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل آو گیا. دل آو گیا کہتے اوہی سورج جڑا میں خواب وچ ویکھیا سی. ان میں کیڑا رنگ دے ماما خدیجہ فرما دیا جدو کملی والے دا رخ انور ویکھیا. آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبن وہ سناؤ کہ سخن دیا سختن اے تے ہو گئی ہندی تے زیادہ دے ہوتے دا پنجابی تے ترجمہ میاں محمد بخش کل کروا کے دے وہاں. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. اے ہاتھ نہ چکے ہو مت کدھر کوئی شہید نہ ہو جاوے. آر بیگری رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل زلفے مہید چال چلے ان کے ملا محمد دل لٹ کھڑیا دل میرا بھائی اکھ نہ لے اکھیں ملا محمد دل لٹ کھڑیا دل کملی والے خرامہ ٹوڑے ٹوڑے آکے نہ تے پردے دے اس پاسے بیٹھ گئے. نبی کریم نے فرمایا پھوپھو جی میں نے کیوں بلایا ہے؟ اما خدیجہ فرما لگیاں جی میں بلایا کیا کیوں بلایا؟ تے حضرت اما خدیجہ کہہ لگیاں جی میرا کاروبار تے تجارت دا کاروبار دا قافلہ جا رہے ہیں ملک شام. میں چاہنی ہوں تسی میرا سامان بیچ کے آؤ. نبی کریم نے فرمایا خدیجہ میں تیرا سامان بڑی دیانتداری تے امانتداری نال بیچ کے آواں گا. اما خدیجہ دے لباں چ ایک جملہ نکل گیا کہنے لگیاں کہ تنخواہ کنی لو گے. ہائے ہائے ہائے. ادھر اما خدیجہ دے لباں چ نکلیا جملہ تے میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی. سرکار اٹھ کے نہ تے ناراض ہو کے ٹر پے تے میرے نبی نے فرمایا خدیجہ اسی کو تینوں تنخواہ لین والے لگنے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اسی کو تینوں تنخواہ لین والے لگنے کیونکہ کون ہے والی دا سارا خاندان تجارت دا کاروبار کرنے والا عظیم تاجر سن میرے نبی دے داد کے حضور دے پردادے دادے باپ سب چاچے سارے تاجر. یہ تے نبی کریم پھوپھو دے کہنتے آگے جدو میرے آقا ٹورے نا تے ماں خدیجہ دا دل دھڑک گیا تے پوچھو آواز دے کے فرما دیا محمد تسی کی میں راضی ہو؟ میرے نبی نے مڑ کے فرمایا خدیجہ میں تیرا سامان تے بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا تو ہڈا تے ادھا ساڈا. بارگیننگ ہو گئی نا تے اما خدیجہ نے جدو سنیا تے کہنے لگے جی میں نے منظور ہے تے دل وچ کہنے لگے جتھے دلان دے سودے ہو جاؤں اتھے مال دے سودے تے نہیں نہ کری دے جدو دل ہی دے دیتا. ان کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو اما خدیجہ دے نال ایک کمٹمنٹ کر لینا ہن نبی کریم علیہ السلام نے بلایا گیا کہ تجارت دا قافلہ تیار ہے تے تجارت دا قافلہ ملک شام جانا ہے تے آ جاؤ. ادھر نبی کریم آگے میں کتابت پڑھیا کہ ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ جنہیں امیہ بن خلف صفوان بن امیہ اخنس بن شریح جنہیں بڑے بڑے مکے دے تاجر سننا انہاں سارے دا سامان اس قافلے چ سی پر انہاں سارے دا ایک پاسے تے اما خدیجہ دا کلی دا سامان سب تو زیادہ سی. اما خدیجہ دا ایک بڑا پرانا نوکر سی. اما خدیجہ الکبریٰ نے انہوں بلایا تے او پچھلے کمرے چلے گئی
تو جا کے فرما لگی میسرا ہر سال میرا سامان تو لے کے جانا ہے، اس بار بھی تو جاوے گا، پر اگے مالک بن کے جاندہ سا ہون غلام بن کے جانا ہے۔ میسرا اٹھ کے کھلو گیا تے کہہ لگا خدیجہ میں تیرا غلام ہوں، میں کسے ہور دی غلامی نہیں کرنی، میں نو کدہ غلام بنا لگی ہیں۔ کھڑکی کھول کے نہ تے اور نیچے نبی پاک صلی اللہ علیہ وسلم والگلی چی اشارہ کیتا، کہہ لگی ہیں تو او دا نوکر بن کے جانا ہے۔ میسرا دی نگاہ حضور دے رخ انور تے پئی نا تے بیٹھ گیا تے بیٹھ کے کہنے لگا جی اے دی غلامی کرنی ہے تے تینوں کہن دی لوڑ کوئی نہیں، انہوں ویخ کے غلامی کرنو دی پیا کردہ ہے، میں تیار ہوں، میں دا غلام بن کے جاما گا۔ اماں خدیجہ فرما دیا تنخواہ میں تینوں ڈبل دے مانگی پر میرا ایک کم کر کے آمی اکھے کم کی۔ اماں خدیجہ فرما لگی محمد نو عربی جو لوگ صادق تے امین کہندے نے، پر سنیا کہ سیانے کہندے نے جدہ انسان دی اصلیت وکھنی ہوئے ادھنا سفر کرو، تو سفر تے چلے میں نو آکے دسی کہ محمد دا کردار کی میں دے اصلیت کی اماں خدیجہ الکبریٰ نے میسرہ نو اس چیز دے پیسے دیتے کہ تم محمد دا کردار بیٹھ کے ہونا ہون گرامی قدر حضرات جدو قافلہ ٹوریا نا نبی پاک دیا پھوپھو بھی آگئی ہیں تے چاچے بھی آگئے ماگر شریف دا کو نوجوان ہوئے او پہلی بار کم تے جاوے نا تے پیر صاحب کو لاوے گا حضرت میرے لیے دعا کریو میں بار چلے ہاں اللہ میرے کاروبار چاہتے میرے سفر چ برکت دے وے کوئی آکے ماں دے قدم پھڑ کے آکھے گا امی جی میں سفر تے چلے ہاں پہلی بار میرا امریکہ دا ویزا لگا ہے یوکے دا ویزا لگا ہے میں بار سعودی عرب چلے ہاں کاروبار لی تے امی دعا کریو رب برکت دے وے پہلے دن بچہ کاروبار جاوے ماں دعا ماں دے دی باپ دعا دے دا مرشد دعا دے دے پر جدو کملی والے ٹورے نا جب پہلی بار کاروبار کرن تے نہ ماں سرتے تے نہ باپ سرتے پھپیاں تے چاچے تائے سارے کٹھے ہو گئے کملی والے نو سیرے لا کے جدو ویدیا کرن لگے نا تے پھپو صفیہ نے ویکھا میرے نبی دیاں اکھاں چتھرو نوجوانوں سیدہ صفیہ قریب آگے کہنے لگیاں میں سونے رونا کیوں ہے میرے آقا نے رو کے فرمایا پھپو جی منو میری امی یاد آئی آج میں نے اپنی ماں ہویا میں نے یاد آئی میں نے ابو جی یاد آئے آج کدے میری ماں زندہ دی سینے لا کے دعا ماں دے کے ٹور دی آج کدے پاپ زندہ دا میں نے بڑی شفقت نال ٹور دے سیدہ صفیہ بھی رونے لگے پہیاں نبی کریم دے چاچے تائے بھی رونے لگے پہ سرکار سینے لگے روئی جا رہے میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ٹر گئے دل دارے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدیا ماراؤں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدیا ساری زندگی میرے نبی نے اپنی ماں کے باپ دے بغیر گزاری پھر سے قبلہ اج ماں تے باپ روندے کرلاندے نے کہ میرا پتر میں نو بلاندہ نہیں پر ماں پہ دی قدر ویکھنی ہوئے تے اپنے پنڈ عید والے دن ویکھی ماگر شریف والے ہو عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے عید منادا ہوندا ہے پر جنہ دی ماما تے باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندا کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نے پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندا
کونین دے والی نو اپنی ماں تے باپ اس ویلے خوشی دے موقع تے یاد آئے میرے آقا روئے پھوپھیاں نے چاچیاں نے تسلی دے کے ٹریا قافلہ ٹریا تے اماں خدیجہ محل دی اوپر والی چھت تے ٹر گئیاں تے پہلی بار مصطفیٰ نو جدو جاندہ ویکھیا نا تے فرما دیا میں نو پہلے دن سونے دیا اڑیکا لگ گئیاں ادھر قافلہ ٹریا مکے تو تھوڑی دور گزرے تے اچانک قافلہ رک گیا نبی کریم نے میسرہ نو بلایا فرما قافلہ کیوں روکیا وہ کیا لگا دو اونٹ بیمار ہو گئے نے ٹر دے نہیں قافلہ اگے اگے جاندے تے اونٹ پیچھے پیچھے جاندے نے حضور نے فرمایا یا اونٹ لے آیا تے یا منو لے جا کہنے لگا جی اونٹا تو اٹھیا نہیں جاندہ تو سائیں جانا ہے نبی کریم اونٹا دے قریب آئے انہاں دی کانڈ تے یداللہ والا ہاتھ پھیریا میسرہ کہندہ میں ویٹ کے حیران رہ گیا اگے قافلہ آگے اونٹ پیچھے سن ہون اونٹ اگے تے قافلہ پیچھے سی میسرہ کہنے لگا میرے ذہن چ خیال آیا کہ آگل جا کے تے واپس خدیجہ نو سناواں تھوڑا جا اگے قافلہ گزرے نا میسرہ کہندہ کہ میں دوران سفر ویکھیا کہ محمد دا سایہ کوئی نہیں اے میرا بھی سایہ ہے تو ہڈا بھی ہے دنیا دی ہر چیز دا سایہ ہے پر میرے نبی دا سایہ کوئی نہیں اللہ فرما سونے سارے نو دنیا تے دے دیتا ہے تینو قیامت نو دیواں گا جدو عرش تو علاوہ کوئی سایہ نہ ہویا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے معاف کر دے وہاں میسرہ کہندہ سایہ کوئی نہیں مصطفیٰ دا بے مثل نے محبوب بھی مثل بنایا وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے اگے ٹھوڑے نہ تے ایک ریگستان آیا تے ریگستان دے اندر دسو بسم اللہ کو گل ریگستان دے اندر ایک عیسائیاں دا گرجائی اس عیسائیاں دے گرجے دے اندر ایک پادری ہے جدہ نام نستورہ راہب 400 سالوں دی عمر ہے تے ہر ویلے تسبیح تے اللہ اللہ پیا کر دے اتھو جدو ملک شام دے قافلے گزر دینے نا وہ دے قریب تو گزر دینے آج بھی جدو ایک قافلہ گزریا نا تے نستورہ راہب پہلی بار اپنے گرجے چو باہر آیا اپنے معبد عبادت خانے چو باہر آکے نا تے قافلے دے میسرہ نو پوچھا دا جڑا قافلے دے سردار ہے یہ کون ہے میسرہ کہنے لگا ہوتے میں بعد چدہ سنگا پہلے تو دس کے قافلے تے روز گزر دے تو اس گرمی دے موسم سے کدے کسی نے چھاویں نہیں بیٹھن دی اجازت دیتی اپنے گرجے دا دروازہ نہیں کھولدا پانی نہیں پیلاندا تے اج کیویں باہر آئے ہیں نبی پاک دے چہرے وال ویکھ کے کہنے لگا جے سچی پوچھے تے اج تیرے قافلے دا سردار بڑا سونا ہے میسرہ نے دسیا کہ دا نام محمد اے مکے دے عربیاں دا سردار تے قریشیاں دے سردار تے کعبے دے متولی دا پوتا ہے نوجوانوں پادری میسرہ نو کہنے لگا میں سوال سے باہر آیا ہوں کہنے لگا میں انجیل دے پڑھیا یہ تھے کہ نبی گزرے گا آخری نبی نے سے درخت دے نیچے آرام کرنا ہے کہنے لگا او دن گیا تھی اج دا آیا ہوں اس درخت دے سامنے بے کے بے اخدار رہا ہوں اج تک اسے اس درخت دے نہ ٹیک نہیں لگائی کیونکہ دن اللہ آخری نبی ٹیک لگاوے گا جدو محمد نے ٹیک لگائی میں سمجھ گیا آخری نبی ہے کہنے لگا میں سرائے اللہ دا آخری نبی ہے کہنے لگا لوگی سمجھ دینے میں 400 سال تو عبادت پیا کرنا کہنے لگا جے سچی پوچھیں عبادت دا تے بہانا سی میں تے محمدی راہ وچ کلی پا کے بیٹھا رہا کہنے لگا میں تے محمدی راہ چ بیٹھ کے میں تے محمدی راہ چ کلی پا کے زندگی گزاری ہے میسرہ کہندہ میں نے خیال آیا گل بھی جا کے خدیجہ نو سناما گے ہن ملک شام آ گیا ملک شام دے وچ آ کے نا تے اج میں جمعہ بازار لگدا ہے اتوار بازار کدھر بدھ بازار لگدا ہے مختلف جگہ تو تاجر آ کے تے اپنی دکاناں سجاندے نا انج اوتھے بازار لگدا سی ملک شام وچ لوگ اپنی دکاناں سجاندے سن پھر منادی کراندے سن کہ آؤ فلاں جگہ دا سامان آیا آ کے خرید لو ملک شام والے کہن جدو پہنچے نا میسرہ کہندہ کہ اجے سامان لگایا نہیں دکان سجائی نہیں منادی کرائی نہیں اگے اسی گاکھ اڑیک دے ساں علامہ ملا جامی نے شواہد النبوہ چ لکھیا کہ اج تے عجیب ہی منظر ہو گیا میسرہ کہندہ کملی والے میرے کول کھلو گے جڑا شامی ادھروں بھی گزرے او بھی میری دکان تے جڑا ادھروں گزرے او بھی میری دکان تے کہہ لگا جے سامان لگایا نہیں دکان شروع کیتی نہیں منادی کیتی نہیں تے گاکھاں دیاں کتاراں لگ گئیاں میں حیران ہاں کہ اج ہو کی گیا کہنے
لگا کہ میں دھڑا دھڑ سامان بیچ رہا اور حیرت دی بات یہ کہ مومو منگی قیمت لوگ دے رہے ہیں، کوئی بارگیننگ نہیں کردا، سودا نہیں کردا کہ اتنے نہیں اتنے لے لو. کہنے لگا میں حیران ہویا کہ لوگ سودا نہیں کر رہے. میں سر کہندا میں تھوڑا جا ریٹ بڑھا دیتا، پھر بھی کوئی نہ بولے. کہنے لگا میں دوپہر تک ریٹ ڈبل کر دیتا چیزاں دا، پھر بھی کوئی نہ بولے. جس قیمت میں مانگنا لوگوں سے قیمت سودا خرید کے جا رہے. میں سرا کہندا میں خیال آیا میں بڑا سیانہ تاجر ہو گیا، میں ڈبل قیمت سامان بیچنا. یہ وجہ سی جڑا اما خدیجہ دے پہلے قافلہ جڑا حضور لے کے گئے، اما خدیجہ نو کئی گنا زیادہ منافع ہویا، ڈبل قیمت سامان بک رہے. اچانک نبی کریم آرام کرنا اندر خیمے چلے گئے تھے کہ بابا وڈیرا آیا تے میں سرا کہندا باقی سارے گاہ کی چلے گئے. میں آنکھیں انہوں کی ہو گیا. ایک بابا آیا انہیں کو کمبل پسند کیتا، کہنے لگا ایک کمبل کتنے دائے؟ میں سرا کہنے لگا میں ڈبل قیمت دسی نا. تے بابے نے غصے نہ گھوری پا کے میرے والے کھیا تے کہنے لگا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے. میں سرا کہندا میں خیال آیا کہ صبح دا تے بولیا کوئی نہیں، یہ کیوں بولے؟ میں سرا دی تے بابے دی گرما گرمی ہو گئی تے بابا بڑے غصے چ بول کے کہنے لگا جب ایک کمبل اتنے دا نا تے میں سنیا تیرے مکے دے اندر ایک کعبہ ہے تے کعبے چ 360 بت نے، جڑا سب تو بڑا تہاڈا خدائی او دا نا حبل ہے. کہنے لگا حبل دی بت دی قسم اٹھا یا کمبل اتنے دا ہے تے میں اتنے دا خرید لواں گا. چک بت دی قسم. نوجوان ادھر بابے دے لبا جو جملہ نکل گیا، کملی والے تک پہنچ گیا. نبی کریم اپنے حجرے جو بڑے جلال نال پا رہے ہیں. بابے والوے کے فرمان لگے بابا سودا خریدنا ہی خریدنا ہی خریدنا نہ خرید، اساں کدے جھوٹے ربا دیا قسماں نہیں چکیاں. بابے دی نگاہ کملی والے دے چہرے تے پہ گئی، ہاتھ جوڑ کے کہنے لگے سونیا ناراض نہ ہو، جی میں آکھیں گا اویں کر لواں. میں بے حیران رہ گیا. بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا. میں ذرا کہندا مینوں پھر پتہ لگیا اے مال دا سودا نہیں پیا ہوندا، محمد جمال دا سودا پیا ہوندا ہے. نوجوانوں سارا سامان بک گیا. ادھر میسرا نے مکے پیغام بھیجا، قافلہ واپس آ رہا. اما خدیجہ محل دی چھت تے آ جاندیاں نے تے روز اس رستے والے ویکھدیاں نے جیڑا راہ شام تو مکے والی آ رہا، کدو کملی والا آوے گا، کدو کملی والا آوے گا. اسی بھی یہ سیواؤں سے بیٹھے ہیں، کدو کملی والا آوے گا. اسی بھی یار دی محفل سجا کے اما خدیجہ نے بھی روزانہ بیکھنا تے بے کے فرما دیا نے یاد تیری دا میں دیوا بالیا، یاد تیری دا میں دیوا بالیا، یاد تیری دا میں دیوا بالیا. دنیا بھی جا بلیل زلفا بس اپنا تے نال دے دا ہاتھ چکو. اس طرح کر کے انجنی اج اس طرح کر کے کھٹورے بناؤ. جڑا کمائی تے پال دا بے شک نہ بولے، اور جدا لنگر مدینے ہوندا نا وہ اج انج آواز مارے یا کملی والا آجے تے یا سانو بلا لوے. ہم سارے مل کے پڑھیے آوی جا بلیل زلفا بالیا، اے زلفا بالیا. ہن آوی جا بلیل زلفا بالیا. آوی آوی ناچر لاوی جان تیرے تو باری، تو ہے جان ایمان دلے دا، تجھ بن میں کس کاری. آوی جا بلیل زلفا بالیا. سہ بار چڑی کوٹھے تے میں اتری سہ باری. ہن تے آجا
کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا باللیل ظلمہ والیا کملی والیا ساڑھے کل صدق ابو بکر برگا نہیں ساڑھے کل عدلی عمر برگا نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال برگا نہیں ادیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائے تیرا جانتا کچھ نہیں ساڑھا کم بن جانتا آئی تو مل کے پڑھئے آوی جا باللیل ظلمہ والیا اے ظلمہ والیا ہن آوی جا باللیل ظلمہ والیا اچانک مکے دی گلی چ شور مچیا قافلہ آ گیا نبی پاک دے پھپھو تے چاچے تائیاں آئے تے حضور نو گھر لے گئے اما خدیجہ میسرہ نو کمرے چ لے کے گئیاں تے جا کے فرما دیا وے میسرہ وے سچی دسی میں کی ویکھ کے آئے ہیں میسرہ نے دسیا اونٹ ٹھیک ہو گئے سایہ کوئی نہیں پادری نے آکھیا نبی ہے بابے نے آکھیا تے ڈبل قیمت سودا خرید گیا تے ایس واری منافع بھی بڑا ہویا ساریاں گلنا سنائیاں تے اما خدیجہ فرما دیا وے چنگیاں ہی سنائی جانا وے کوئی اونجدی بھی سنا تے میسرہ کہنے لگا کہ میں سنا رتبہ کروں بیان کی اس بے مثال دا اے رتبہ کروں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمینہ مائی دلال دا اما خدیجہ نے اسے ویلے نفیسہ نو بلایا اکھیا محمد دے گھر میرا رشتہ لے کے جا ادھر میرے نبی دے چاچے تایاں نو تے پھپھیاں نو فکر سی محمد کاروبار کی کرنگے جوان ہو گئے ماں دا سایہ کوئی نہیں باپ دا سایہ کوئی نہیں کاروبار کی کرنگے تو آوازیں کملی والے تو میرے بوے بیٹھا رہے یہ دنیا دی ملکہ چل کے تیرے بوے نہ ہوئے تو منو محمد رب کون آکھے گا حضرت نفیسہ رشتہ لے کے آئیاں تے میرے نبی دے خاندان نے رشتہ قبول کیتا ہن برات ٹوری میرے نبی دے سناواں اوچا یہ بولو یہ ساری تمہید تقریر تو ہون شروع ہوئی ہے بھائی نوجوانوں اما خدیجہ دلہن بن گیا میرے آقا دولہ بن گئے مکے دی گلی چ میرے نبی دی برات جا رہی نبی کریم دے چاچے براتی تائے براتی پھپھیاں براتی نہیں قریش دے عمرہ رؤسا سارے عرب دے سردار براتی نے کیڑے بلے کو چند دن دے بعد یا صبح اس دولہ رنجمیاں دی برات جاوے گی دیکھے جے سارے رشتہ دار تے عزیزانوں ایدے والدین و بہنہ بھائیوں بڑی خوشی ہوئے گی پر جنہوں سب تو پوتا چاہے ہوئے گا او دولے دا بچپن دا یار ہوئے گا کیسا منظر ہوئے گا مکہ دی گلی چ محمدی برات جا رہی جنہوں سب تو پوتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق چڑھے نے ابو بکر صدیق ہے برات آئی اما خدیجہ دے محلے خطبہ نکاح پڑھیا گیا حق مہر وچ اونٹ تے سونا پیش کیتا گیا برات چلی گئی تے دولے نو اما خدیجہ نے گھر ہی رکھ لیا ہن شادی دی آئی نا پہلی رات تے اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے تے محمد دے قدمہ چ رکھ دیتی ویسے سچی بولا تے تھے سبحان اللہ کہنی سی اور دولت کتنی سی علماء فرماد نے سیرت نگار کے سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف نبی کریم بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھی یعنی فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نو کملی والے نظر بھی نہیں سنا رہے آج دی عورت 40 سال اپنے مرد نال گزار کے نا تے آخر تے آکے کہہ دیئے جدو دی تیرے گھر آئیاں نا ویکھے کچھ نہیں کھادا ہی کچھ نہیں
پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں خرباں دی باپ دادے دی دولت کملی والے دے قدمہ تو وار دیتی تے دولت قدمہ چرا کے کہنے لگی سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری اے میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری میں گڈی ہاتھ ڈور خسم دے جیوں رکھے تیوں رہنا جائز نہیں بچ شریعت اے مندہ خسم نو کہنا اکھیا سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیری پھر کملی والا تیری امیری تو بھی صدقے جاواں میرے نبی نے صبح دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ وڑ دیتی تے اما خدیجہ نے آنی آکھیا میں کماندیاں زندگی لگائی ہے تساں وڑ دیا رات بھی نہیں لائی پھر اللہ نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے میری ملت نوجوانوں ایک بیٹا حضرت ابراہیم حضرت ماریا قبطیہ چوں باقی ساری اولاد اللہ نے کملی والے نو اما خدیجہ الکبریٰ چوں عطا فرمائی جی اچھا جی وہ بھی مرض کر دینا جی شادی دا موقع ہے بس ایک بات میں اس حوالے نارض کر دے میں نوجوان دی شادی ہے آج کل میاں بیوی چو پیار بہت ہوئے نا تو انہوں پتہ ہے گھر والے تے رشتہ دار پتہ کی کہندے نے نوجوان دے بارے وہ میں جملے نہیں بولنا چاہتا مگر کہندے نے مگر اے یاد رکھیو میاں بیوی دی آپس دی محبت نبی پاک دی سنت ہے ایک دن عائشہ صدیقہ تے حضور کٹھے بیٹھے اما عائشہ صدیقہ نے حضور نو عرض کی تھی یا رسول اللہ اے ذرا دسیا جے تو انہوں میرے کنوں کو پیار ہے نہیں سمجھے جگ کرے نبی نال پیار رب کرے نبی نال پیار تے او نبی نو پیاں پوچھ دیاں دسو تو انہوں میرے نال کنوں کو پیار ہے پھر واہ مدینے دے تاجدارہ تیرے دسن تو بھی صدقے جاواں اے نوجوان تے دولہ میاں میرے والوے کیوں در اے انج کر کے نا میرے نبی نے اپنی کملی دا کونا مبارک پکڑیا تے کونے مبارک نو اے اس طرح کر کے نبی پاک نے گرہ لگائی تے گرہ لگا کے نا تے زور نہ تھیش کے نبی کریم فرما دنے عائشہ میں نو تیرے نال اتنا پیار ہے اس دن تو بعد جدو کملی والے تے اما عائشہ نے کٹھیاں بیٹھنا تے اما عائشہ نہیں سن پوچھ دیا پیار کے نہ کوئے پوچھ دیا سن او گنڈ دا کی حال ہے نبی کریم نے فرمانا عائشہ اوہیں پکی ہے اوہیں پکی ہے موبائل دا دور انٹرنیٹ دا دور 2025 عیسوی ہے اتنا ماڈرن دور ہے مانگٹ والے تو اتنے بڑے اجتماع چکے نوجوان آج بھی اٹھ کے دعویٰ نہیں کر سکتا کہ آسی صاحب میں سویرے اپنی بیوی نہ دوڑ لگانا نہیں نا پر ویکھ میرا نبی کتنا ماڈرن ہے کہ اما عائشہ صدیقہ فرما دیا میری تے اب حضور دی شادی ہوئی تے فرما دیا نبی کریم نے میں سفر تے جاری تے حضور نے فرمایا نا عائشہ میرے نہ دوڑ لگانی ہے اما عائشہ فرما دیا میں دبلی پتلی سا میں دوڑ لگا دی تھی میں نبی کریم تو اگے گزر گئی اس دن تو بعد جدو بھی کٹھے بیٹھنا تے عائشہ نے کہنا میں اگے لنگ گئی سانا فرما دیا کچھ وقت گزریا تے میرا جسم فربا ہو گیا ایک دن حضور نے میں سفر تے جاری تے حضور نے پھر فرمایا عائشہ میرا دوڑ لگانی ہے فرما دیا میں پھر دوڑ لگا دی تھی پر آج اگے حضور گزر گئے تے او اگے جا کے مڑ کے میرے نبی نے فرمایا عائشہ ہن میں نے نہ ماری ہن میں جیت گیا ہوں آسی میرے نبی دا کردار نبی کریم ایک دن غسل کر کے باہر آئے اما عائشہ صدیقہ جوان دا آٹا لے کے باہر کھڑیاں تے نبی پاک دے جسم تے مل دیتا حضور نے بھی کے فرمایا عائشہ ایک ہی کیتا اج دا شوہر ہوندا تے منہ تے تھپڑ مار دیندا کہ میں ہن غسل کیتا تو پھر جسم دے تے آٹا مل دیتا ہے پر میرے نبی دا انداز بھی حضور نے فرمایا عائشہ ایک ہی کیتا ہے عرض کر دی یا رسول اللہ آپ ہی تے کہندے ہو کہ جوان دا آٹا ملے تے بندہ گورا ہو جاندا ہے
تے میں اس تو ملے نبی پاک واپس گئے واش روم میں دوبارہ غسل کر کے باہر آئے اے جڑا ساڈے بیڑے چ جو لڑائیاں جھگڑے ختم نہیں نہ ہوندے اودی وجہ ہے کہ اسا اپنے بیڑیاں دا ماحول اپنی مرضی دا بنایا ہے میں ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے بیڑے دا ماحول محمد دے بیڑے والا بنا لے ویکھی تیرے گھر چوں ساریاں لڑائیاں ختم ہو جان گیاں بے برکتیاں ختم ہو جان گیاں اپنے بیڑیاں دا ماحول نبی دے بیڑے والا بناؤ میں ہدیہ تبریک مبارک اور محبت پیش کرنا دولہ میاں اور انہاں دے سارے خاندانوں جنہاں نے ہندوؤں دی رسم مہندی چھوڑ کے تے حضور دا میلاد منایا ہے